آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا انس بیٹا سب تو پہلے میں میزان تے ہوں گا جتھے تاڑے عمل تلدے ہون گے. عرض کیتی سونیا جے اوتھے بھی نہ ملے تسی. میرے کریم آقا نے فرمایا پھر میں حوض کوثر تے ہوں گا جدو تسی ڈگ دے ٹہندے پیاس دی شدت دے نال نڈھال ہو گے میرے قریب آو گے میں ید اللہ دے گورے گورے ہتھاں دے نال پر جام پلاواں گا. عرض کیتی سونیا جے تسی اوتھے بھی نہ ملے میرے آقا نے فرمایا جڑا پولیس دے فرمایا میں اتھے کھڑا ہوں گا تے میں آکھاں گا یا ربی سلم امتی یا ربی سلم امتی اللہ انہوں سلامتی دے نال گزار دے. میرے آقا دی وفا بیکھو امت دے نال مسلمانوں کریم آقا صلی اللہ علیہ وسلم دے اور امتینا پیار کرنے والے نے دنیا تے بھی مشکل کشائی کر دے نے آخرت وچ بھی میرے آقا ہر مومن دی مشکل کشائی فرمان گے ہر ایک دی حاجت روائی کرن گے. گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے